آ دے کے آؤ اودھر وی اوہ گڈی چ، چھیتی پہنچاؤ۔ کھٹا ٹھنڈا کر لیا سی؟ اوہ ادھی پٹی برف دی، اوہنوں کہہ ہور پہنچا دیوے۔ تے گاہکی the time ہویا، کتے برف والے پتا نہیں کتھے پہنچے۔ اوہ بھانڈے چک لیا اوہ پرلے پاسیوں، اوہ نیانے بیٹھے فیملی کولوں۔ 230 لئیں ایہناں کول۔ جی، چھ لانا۔ چھ؟ لاؤنا، لاؤنا ہنے، ہنے لا دینا۔ ایتھے گول گپے لاؤن آئے آں، ہور اسیں کی کرن ڈئے؟ چھ لا دینا۔ پھڑ پت اوئے، آ پہنچا اودھر۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام بھاجی۔ بھائی، ہتھ تے ملا لو۔ کی حال اے بھائی؟ ہاں جی، ٹھیک۔ ہور؟ ہاں جی، ٹھیک بھاجی۔ بیٹھو بھاجی۔ اوئے ہوئے۔ اوئے، ٹاکی شاکی تے مار یار۔ آیا بھاجی، آیا۔ لو بھاجی۔ شاباش، شاباش ذرا۔ ایہنوں پہلوں ٹاکی مار لیا کرو بئی لازمی گاہک تے وی گھٹا پاؤنا ہوندا تسیں۔ پہلوں ٹاکی مار لوے بندہ۔ بھاجی، حکم کرو، وج گئی ٹاکی، ہور دسو۔ حکم بھاجی۔ کی مارنا، ذرا دھیان نال مار، آ سارے داغ لگے بھائی نا، اچھا نہیں لگدا ہیگا، ایہہ ذرا کرو مہربانی اے ذرا۔ دکانداری چمکی چمکی ہووے نا تے گاہک نوں دوروں نشک پوے، اگلا تر پیندا۔ بھاجی، صفائی نصف ایمان ہے۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، ہاں جی۔ تے پہلوں نہیں سی چیتا؟ بھاجی، کلا بندہ میں، شاگرد تہانوں پتا اج کل دے استاداں توں وی ودھ ہوئے آ، ہالے تک نہیں آئے گھروں۔ تے کیہڑے ریڑھی والے نے نال محلے دار رکھے آ؟ کلا ہی بندہ ہوندا بھائی نے، کلے مزدوری کرنی پیندی۔ اچھا بھاجی۔ اوہ کہندے نہیں کلے سر سہرا، ایداں ہی ہوندی بھراوا۔ بھائی۔ جی بھاجی۔ آہ تھلیوں میز تیرا نہیں گا؟ اپنا ہی اے بھاجی۔ یار، اوہنوں تاں کر لے بئی، کڈا برا لگن ڈیا وا بئی۔ اوہ ویکھ تے سہی گھٹے دے نال کداں، توبہ یا اللہ، وی ادھا کو صاف کرتا بئی توں تے ایداں بئی جتھے کو ہتھ رکھنا اوتھوں کو صاف آ، بقایا ساری مٹی پئی اوتھے۔ ایہہ بھاجی، تسیں گول گپے کھانے آ یا ٹیبل تے مسہری لاؤنی اے؟ آ میں اینا چمکا تے دتا وا۔ اوہ چمکا دتا، میں کیہڑا ایہناں فوٹو لواؤنی اے بھائی، ایہنوں ماڑا جیہا ذرا کر یار، اچھا نہیں لگدا ہیگا۔ بھاجی، تسیں بسترا کرنا ایہدے اتے؟ اینا چمکا تا میں، تسیں دسو کھانا کی آ؟ آہ لو، میں مارتی ٹاکی، ہور دسو۔ آہ لو، آہ لو، آہ لو۔ اوہ ایتھے ہی ماری جانا تے آہ تھلڑلی سائیڈ لاہ ہی دے، جے نہیں صاف کرنی، ایہنوں لاہ دے پرے، فیر کیہڑی گلوں ایویں سٹینڈ لایا ایہدا؟ بھاجی، تسیں تھلے بہہ کے کھانے آ؟ تہاڈی خیر ہو گئی، دسو، تہاڈی مہربانی، دسو کی کھانا کی؟ کھٹا چیک کرا ذرا۔ کھٹا چیک کرا؟ کداں واہ واہ واہ۔ نہیں، مرچ کداں رکھدے، ہلکی یا تیز آ؟ بھاجی، مناسب مرچ ہوندی، تیز مرچ کیہڑا وی۔ نہیں، کوئی تیز کھاندا، کوئی ہلکی کھاندا، مناسب تے اوہ کھائے گا نا جیہڑا کہے گا تہانوں کہ مناسب ہونی چاہیدی۔ اسیں سلو مرچ رکھدے بھاجی۔ اچھا، اچھا۔ سلو کنی کو سلو ہوندی اے؟ اینی کو سلو کہ 7-8 گھنٹے لاہور پہنچدی اے۔ کہ بھاجی نارمل رکھی دی اے۔ اچھا، اچھا، چیک کراؤ بھائی، کھٹا چیک کراؤ۔ اچھا، تسیں کھٹا چیک کردے پھر رہے؟ نہیں، نہیں بھائی، اوہ چیک تاں کیتا، میں کہیا کداں دا، فیر مرچ لون پوا لاں گا نا جی۔ اچھا، اچھا، ہاں، ہنے کرا دینے بھائی چیک، ہنے چیک کرا دینے۔ کرا دینے بھاجی، کھٹا چیک کرا دینے۔ ہاں جی، کراؤ ذرا بھائی۔ اوہو۔ لو بھاجی۔ ایتھے رکھ دے یار، میں چک لینا واں بئی، ایتھے رکھ دے، مینوں دکھن نہیں ڈیا میز وی آ۔ ایہہ گول گپے کنے دے درجن آ؟ 200 روپے درجن بھاجی۔ بھائی، کوئی خیال کرو یار، 200 روپے درجن آ۔ 100 روپے درجن کیلا وا، ایڈی ایڈی پھلی ہوندی بھائی۔ بھاجی، کیلے چ کھٹا پیندا؟ نہیں۔ تے ایہدے چ کھٹا پیندا۔ اوہ بھائی، اوہ مٹھا ہوندا۔ نہیں، کیلے چ آلو پیندا؟ نہیں۔ ایہدے چ پیندا۔ ایہہ آ ٹیکے چ بھر لیاؤنا سی اینا کو بئی ٹیکے چ بھر لیاندا ایہنوں۔ بھائی، تسیں سیانے بیانے آ، آہ ٹیکا لواؤندے چنگے لگدے آ؟ عجیب گل آ یار۔ کی گل ہو گئی بھراوا؟ اوہ اینا ٹھنڈا بھائی کھٹا۔ تے او ویریا، اوہ کھٹا جیہڑا ٹھنڈا ہی ہوندا وا۔ اوہ دند کڈھاؤنے آ گاہک دے، جے دند ہی نکل گئے یا کولے ہو گئے تے کھاؤ کاہدے نال اوہ گول گپے بھائی تیرے؟ او بھائی، ساڈے گول گپے خستہ وا، تہاڈے منہ چ دند نہ وی ہووے، گول گپا گڑپ دینی اندر جائے گا۔ ہیں؟ ہاں جی، ایہدا گلاس۔ والا گول گپا تیرا۔ او بھراوا، ایہہ اچھا اے۔ مرچ وی کچی آ تیری، سنگھ نوں پے گئی میرے۔ او ویر میریا، مرچ سنگھ نوں ای پیندی ہوندی، ہور گٹے نوں پیندی آ؟ او تالو نوں لگ گئی بھائی۔ اچھا، تالو نوں لگ گئی اے۔ ہاں جی۔ لگ جاندی اے تالو نوں۔ ایہہ بھا جی، کنے لیاواں گول گپے؟ او لیاؤنے کی آ؟ ایہدے چ پاؤنا کی کی آ توں؟ بھا جی، ایہدے چ کالے چنے آ، پیاز آ، مرچ آ، آلو آ، ساریاں چیزاں تیار کر کے پائیاں بھا جی۔ ایہدے نال تاں سموسا نہیں بندا، توں گول گپے بنائی جاندا۔ ایہہ آلو، پیاز جی تے سموسے چ پیندے آ یار۔ او بھراوا، گول گپیاں چ وی ایہی چیزاں پیندیاں۔ اچھا۔ آہ دیکھو، میں تازہ ابال کے لیایا، کالے چنے، آلو آ، پیاز آ، پودینہ وا۔ اچھا۔ تے توں کھٹا میں بھا جی۔ اچھا، پودینے دی چٹنی لہدا وا؟ اوہ دہی دی چٹنی لہدا، مٹھی چٹنی لہدا، ایداں بھائی، ہاں جی، ساریاں چیزاں رکھیاں۔ اچھا۔ وی تسیں مرچاں ای اینیاں پائیاں، مٹھی چٹنی بناؤنی پینی آ تہانوں۔ اوہ مٹھی گاہک نے تے پہلے گول گپے نال گھر پہنچ جانا جنی مرچ۔ نہیں، میں گول گپا بناؤنا، کیہڑا رکشہ بناؤنا وی گھر پہنچ جانا اوہنے۔ ایہہ آلو جیہڑے ریڑھی والے کولوں لینا کہ منڈیوں لیاؤنا؟ نہیں بھا جی، میں آہ نال نہیں آ سنیارے دیاں دکاناں، ایہناں توں آلو لینا، بہت اچھے لاؤندے۔ سنیاریاں کولوں؟ او بھراوا، آلو منڈیوں ای آؤندے آ، کسے ریڑھی والے کولوں لے لے، تینوں تاں گول گپے چاہیدے آ۔ اچھا، پہلوں کھجل ہنا منڈی توں آلو لین واسطے، اوتھے کھجل خوار ای ہونا پیندا بندے نوں۔ او بھراوا، ڈھڈ واسطے آ، محنت کری دی اے، تڑکے اٹھ کے منڈی جائی دا، اچھے آلو لیائی دے، لیکن اسیں لوکاں وانگوں ماڑے آلو نہیں لائی دے۔ آئی سمجھ پیدا کٹ کے اوہنوں نہیں، سارا۔ ڈھڈ واسطے کردے آ تاں مطلب توں ڈھڈ ای اپنا اگے کیتا۔ او بھائی، بچے پال، اج کل بچیاں دے واسطے سارا کجھ کری جاندا بندہ۔ او توں کداں دا، توں ڈھڈ واسطے ای کری جا رہیا سارا کجھ۔ اوئے، بچیاں دے ڈھڈ واسطے کہنا، او میں کیہڑا اوتھے سرہانے بنھے آ، اوہناں دا وی ڈھڈ آ، اوہی گل کرن ڈیا میں وی۔ تے آہ جیہڑے چنے آ؟ ہاں جی۔ ایہہ آ جیہڑے منگل بازار، بدھ بازار، ایتھوں لینا یا منڈیوں لینا ایہہ وی؟ نہیں بھائی جان، جیہڑے فوتگی تے نہیں ودھ جاندے۔ اچھا۔ اوہ میں لے آؤنا۔ ہیں؟ اوہ تے بھجے ہوندے آ، اوہناں نوں فیر ابال دینا توں؟ توں خدا دیا بندیا، پوری گل تے سن لے وی اوتھوں ای دکاناں توں لیائی دے آ۔ وی میں کیہڑا کتے فوتگی والے اکٹھے کیتے آ۔ ایہہ کھٹے دے وچ ٹاٹری پاؤنا کہ املی؟ ہیں؟ کھٹے دے وچ ٹاٹری ہوندی کہ املی ہوندی؟ بھا جی، میں املی پاؤنا واں، ٹاٹری نہیں پاؤندا۔ اوہدے نال نا نقصان ہوندا گلے دا۔ ایہہ تیرے کولوں کی گلوکار گول گپے کھاندے آ؟ بھا جی، انسان the care کرنی چاہیدی۔ اچھا۔ حلال رزق عین عبادت ہے۔ ہاں، بالکل بھئی، ایہہ تے ہے۔ ٹھیک ہے، تے اسیں دو نمبر کم نہیں کردا۔ ٹاٹری سنگھ نوں پیندی، بچہ بیمار ہو جائے، بری گل آ۔ ساڈے کول فیملیاں ہوندیاں چھوٹیاں چھوٹیاں۔ ہاں، سمجھ آ گئی؟ ہاں جی۔ بندہ توں بھلا لگنا۔ ہاں جی۔ تے کنے لاواں؟ تے آہ جیہڑا پیاز آ بھائی۔ جی، جی۔ ایہہ اک 60 روپے کلو، اک 130 دا کلو، کیہڑا پا رہے جے اج کل؟ پیاز کیہڑا پاؤنا بھائی؟ ایہہ تسیں گول گپے کھان آئے کہ انسپیکشن کرن آئے آ؟ او بھائی، پیاز چھوٹا چھوٹا کٹدا کہ لمے لمے کٹے ہوندے آ؟ او لمے لمے، میں ایتھے کیہڑا آملیٹ بناؤن ڈیا؟ جیہڑا گول گپیاں چ پیندا ویرے، چھوٹا چھوٹا پیاز کٹی دا، چھوٹا پیاز۔ اوہ تے آنڈے چ پیندا وا نکا، ایں کاتری کر کے۔ کئی واری اوہ تیری بھابی نے بنا کے دتا مینوں آملیٹ۔ تے فیر بالکل چھوٹا چھوٹا پیاز پا۔ اوہدے کول کھا لینا سی، کتے ایدھر نوں تریا آ۔ اوہ گول گپے تھوڑے لاؤندی اے یار، حیران ہو گیا۔ گول گپے بھائی توں لاؤنا وا، میں اوہدے کولوں کداں کھا لیندا؟ تے اوہ داء ای لاؤندی اے۔ داء کی لاؤنے بھا جی، جیب چوں کڈھ لیندی آ پیسے، اوہنے ای کڈھنے آ پرس چ جیہڑے ہوندے آ۔ ہاں جی، ایہہ آہ دیکھو بھا جی، آہ پیاز۔ اوئے، ایڈا ایڈا پیاز، اوہ ڈاڈھا گول گپا نہیں، جیہڑا جیہڑا پیاز پاؤنے آ توں اوہدے وچ۔ ایڈا ایڈا پیاز۔ اوہ کٹ کے پائی دا اے، ایہہ ثابت ای نہیں پا دینا میں۔ اچھا اچھا، ایہہ کٹنا ہجے توں؟ تیری خیر ہو گئی۔ تے کٹنا ای، ہور میں تھلے مار کے توڑنا اے؟ کٹنا ای اے۔ ہن دیکھ لیا پیاز؟ ہاں جی، ویکھ لیا۔ ہن دوبارہ نہ پچھیں پیاز دا۔ ایہنوں اتے رکھ تا، ہن پاؤنا نہیں وچ اوہدے؟ تے کوئی ڈب نال لا لواں ایہہ میں، اتے ای رکھنا اوہنوں میں۔ آ بھئی، گول گپیاں چ پاؤنا نہیں بھائی ایہنوں؟ او مینوں معافی دے دیو، میں پہلے کٹ کے پایا ہویا۔ او یار، ہن ویہا پیاز کھاواں گے اسیں بھراوا، کی ہو گیا؟ تازی ریڑھی توں لاؤندے آ، میں صاف ستھرائی کرن آ۔ ہجے میں بھائی تازہ تازہ کم کھانا۔ ایہہ جیہڑا کتے پہلوں کٹیا پیا، تیری مہربانی آ، اوہ نہ مینوں کھوا دئیں کتے۔ اوئے ہن چھل لاہی آ بھراوا، ہلے تاں اوہ کھلرے پئے آ۔ آہ پیاز پیوز وی تیرا ایڈا ٹھیک نہیں لگن ڈیا مینوں۔ آہ دیکھو بھراوا، آہ لے، آہ ٹھیک نہیں لگدا، توں ایہنوں کی چیک کر۔ او بھائی، ایہنوں لون پا کے دھو تے لا، اسیں کیہڑا پہلی واری پیاز کھانا، کی کر رہے آ بھائی؟ لون، ایہہ اوجھری لے آندی اے، لون پا کے دھو لا، ایہدی کرتن مر جانی ساری۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ اچھا، کنے دی درجن کہی آ؟ 200 روپے دی بھائی۔ تے ایہہ بھلا ادھی درجن چ کنے ہوندے آ؟ ادھی درجن چ اینے ہوندے۔ او چھ ہوندے آ، ہور کنے ہونے؟ اچھا، چھیاں دا بن گیا 100 روپیہ۔ 100 روپیہ، 100 روپیہ۔ تے کیلکولیٹر ہیگا تیرے کول؟ کیلکولیٹر ہیگا؟ کیلکولیٹر؟ ہاں جی۔ ہیگا وا۔ ایہہ تے میرا خیال تناں دا بن گیا 50 روپے۔ ہاں جی۔ آہ کیلکولیٹر کڈھ کے نا حساب لا، دوہاں دے کنے پیسے بنے آ، بھر کے لا ذرا پلیٹ دوہاں دی۔ ایہہ میں تیرے ایدھروں بھر کے لا دینی آ درجن۔ جو توں تریا صبح صبح the time, ہلے بوہنی کیتی اک تے توں دوالے ہو گیا میرے۔ بھائی، دو گول گپے لینے آ تیرے کول، کتے مفت کھانا وا یار؟ توں کداں بول رہیا میرے نال؟ کداں بولن ڈیا؟ توں 12 توں 6 تے آیا، 6 توں 3 تے آیا، 3 توں 2 تے آیا، کتے پوڑیاں اترن ڈیا توں؟ ہیں؟ دو لا بھر کے یار ذرا۔ دو لاواں؟ ہاں۔ آ لے۔ اوئے، اوئے۔ ہاں، آپی توں کہیا دو لا۔ او بھائی، تسیں گاہک نال کداں دا بہیو کردے جے؟ مت تے نئیں وجی تیری؟ توں کہیا نئیں دو لا؟ او بھائی، گول گپے دو لا تینوں آکھیا۔ میں پوری گل دسی دی اے۔ نئیں کر۔ پوری گل دسی دی آ۔ معذرت نال معافی دے دئیں۔ اچھا، دو گول گپے کی کرنے آ توں، ہیں؟ او بھائی، دو گول گپے میں کھیڈنا تھوڑا، کھانے ای آ۔ او بھراوا، کھان لئی لوکی لے آندے، توں تڑکے دا تریا گھروں دوہاں گول گپیاں واسطے۔ او ہن جنی کپیسٹی اونے کھانے آ ہن، مطلب میں بعد چ تریا ای نہ جاوے، بہتے کھا لواں تے۔ دو گول گپے لا، پاٹے پاٹے نہ لائیں، صحیح صحیح لائیں ذرا۔ لا دینا گول گپے میں۔ آ کھٹا چیک کرا پہلوں۔ کھٹا۔ آہ، کرا فیر چیک۔ پتہ نئیں کیسا۔ پتہ نئیں کداں دا، کتھوں آلو لیندا۔ لوکی ریڑھی والے لوک کہندے منڈیوں لیندا جا کے۔ بھا جی، پیو کھٹا، تہاڈا دل ٹھنڈا ہو جائے گا بھا جی۔ او بھائی، کی اے، کتے بہتا ڈونگھا پیا وا کہ بورا پا تے لیایا کر۔ ایہہ میں انج چیک کرنا، ایں کر کے چیک کرنا ایہنوں میں۔ ویریا، توں صرف دو گول گپے لئے آ، 200 نئیں لئے، تے کھٹا توں انج اندر سٹی جاندا پیا، اندر کم ہون ڈیا لا۔ اوئے ہوئے ہوئے۔ تے بس کر جا، پی وی جانا، اوئے ہوئے ہوئے وی کری جانا توں۔ صحیح آ، صحیح آ بئی، صحیح ہو رہیا کھٹا تیرا۔ ایہہ ویکھ نا، ہن جدوں دا پیا اے، جنا لیٹ پیا رہنا، اونا ای ایہدا ٹیسٹ ودھنا۔ تے توں کل نوں آ کے کھا لئیں گول گپے، ہیں، ٹیسٹ ودھ لین دے ایہدا۔ لا گول گپے لا یارا توں۔ ایں تاں سوہنے کر کے، جنہاں دے وڈے وڈے ڈھڈ، واہوا سامان آ جاوے کلو کلو جنہاں چ، اوہ لاؤنے۔ سامان وچ فرنیچر پاؤنا اوہناں دا، سامان آ جاوے۔ کیہڑا سامان آ جاوے وچ؟ اوہ جیہڑیاں شیواں پئیاں اوہ ای آؤنیاں وا۔ اوئے آلو چنے ای پاؤنے آ وچ، فرنیچر کتھے گول گپیاں چ آؤن لگا؟ آلو چنے۔ وڈی نونہہ نوں دین لگا گول گپے توں، ہیں؟ تے اوئے سجے ہتھ نال پھڑ بھائی، اوئے سجے ہتھ نال پھڑ اوئے۔ او کلین پاؤن لگا بھائی، سجے ہتھ نال پھڑ گول گپے۔ او گول گپے سجے نیں، کھبے نال پلیٹ پھڑی آ میں۔ اچھا۔ دھیان نال، دھیان نال۔ بھر کے لائیں ذرا، بھر کے۔ بھر کے وی میں مٹی پا دواں وچ، بھر کے لائیں۔ بھر دے، بھر دے ذرا۔ پا دے، پا دے، پرلے چ ہور پا دے۔ پا دے، پا دے۔ اوئے اوتھے بہہ جا، پا دے، پا دے، بہہ جا اوتھے۔ آ پھڑ۔ او بھائی۔ ہاں۔ او ایہناں دیاں زپاں تے بند کر۔ او یار، سارا مال باہر آ گیا، ایہناں دا سواد کداں آؤ گا؟ سارا کجھ تے پلیٹ چ پا تا۔ او گول گپیاں چ بھرنے بھائی، آ چنے تیرے باہر آؤندے آ۔ تے توں ایہناں نوں اندر سٹ لا تے زپاں بند کر دے، میں بستے لے آیا واں۔ اوئے آ چنے دے جیہڑے آ گول گپیاں دے کرائے دار آ، باہر کیوں آ گئے آ؟ ایہنوں کہ اندر آؤ۔ آ لے، آ لے، آ لے۔ بس ٹھیک آ۔ ایداں صحیح کر کے، صحیح کر کے ذرا۔ کر لا صحیح۔ اوئے، او ویکھ تے سہی یار، گول گپے ویکھ توں اپنے منہ ورگا لا تا، کوئی چج دا گول گپا کڈھ کے دینا سی یار۔ ایڈی دوروں ایڈی مشہور ریڑھی تے آیا بھائی میں، پچھ پچھ تیرے کول آیا واں میں۔ آ لے، آ کھا کے دس ذرا۔ چمچی ہیگی، چمچی؟ کتے زردہ منگا لیا میرے کول؟ چمچی ہیگی۔ او فراشاں پڑوا لواں، ایڈا وڈا گول گپا ایں کر کے میں کداں کھانا بھائی؟ او جلدی چمچی لے آ، ہتھ ای صاف کری جانا بھائی، توں ہتھ ای صاف کری جانا میں جدوں دا آیا۔ توں وی چمچی منگی اے نا، میں تینوں کھٹا دتا، سیرپ نئیں دتا۔ آ دے بھائی۔ آ پھڑ۔ ایہہ توں کرنی کی اے چمچی؟ ایہہ چمچی نال بھائی میں گول گپے کھاواں گا، میں مزہ لواں گا گول گپیاں دا۔ ہائے ہائے ہائے، اوئے ہوئے ہوئے۔ اوہ وی رہ گیا وچ، اوہ وی رہ گیا۔ پیسے دتے آ، کھاواں گے ایہہ وی۔ کھاواں گے۔ رہ گیا، پلیٹ جھاڑ لا، ٹھہر جا۔ ہولی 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 ہولی، میرے ہتھ چوں کولی نہ چڑھا دیویں۔ آ بس کر دے۔ ہائے ہائے ہائے۔ ہاں، کیسا لگا؟ آ ہن لگا ای سنگ نوں۔ جدوں توں پچھیا اودوں منہ چ ای سیگا۔ او سنگ نوں نئیں لگا، وی اچھا وا۔ کمال ہو گیا بئی۔ ہائے ہائے ہائے۔ بس۔ کھٹا پا، کھٹا پا ایہہ چ۔ ہیں؟ کھٹا پا دے، کھٹا۔ تے جنا توں کھٹا پوائی جا رہیا نا، میرا تیرے توں دل کھٹا ہو جانا۔ او بھائی، توں ویچنا نئیں، توں بحث کیوں کری جا رہیا ہر گل تے؟ ویچنا نئیں گا توں؟ آ سکے کھا لواں، میدے چ پا لواں اپنے، میدا پاڑ لواں اپنا، بیمار ہو جاواں تیری ریڑھی توں جا کے۔ اک وار توں صحیح دسیں وی کھٹا پین نکلیا؟ او بھائی، گول گپے نئیں کھان دیا، گول گپے نئیں کھان دیا، پیسے نئیں وٹائے تینوں۔ او پیسے توں کی مینوں 2.5 لکھ روپیہ دے دتا، پر دو گول گپے کھادے آ، 250 دا توں کھٹا پی گیا۔ او توں ویچنا ای آ، ویچنا ای آ توں۔ آہو، ویچنا ای آ۔ توں کیہڑا ریڑھی بند کر کے آلے دوالے ترونکنا ریڑھی دے؟ وی ویچن لئی بنایا توں کہ بچیاں نوں غسل کراؤنا جا کے؟ ہیں؟ او گاہک ہور وی آؤنے، ہن دوواں گول گپیاں نال تینوں پوری ڈرمی خالی کر دیواں؟ مینوں تے بھگت لا، مینوں تے بھگت لا پہلوں۔ تے کوئی پہلا گاہک بھگتیا نئیں جاندا، اگوں گاہک منگی جاندا تینوں۔ آ میرے جان دی ڈیر آ، ایتھے رش پے جانا، ویکھیں سہی توں۔ کی جان دی ڈیر آ میری۔ کوئی حرکت نئیں ایسی کر جانی۔ چھیتی مکا کم نوں، گاہکی the time. کتھے چلا گیا؟ او بھائی۔ ہاں جی۔ اوئے تے آ کتھے؟ اوئے بھائی، سر تے کھلوئی دا، گاہک نوں کسے ٹائم کجھ وی چاہیدا ہوندا۔ او تیرے میں کھٹے دی بوتل لائی اے وی سر تے کھلونا تیرے؟ او تینوں پتا نئیں لگدا، او گاہک کجھ وی منگ سکدا اے؟ کداں چیز پھڑا کے تسیں بھج جاندے جے۔ گاہک دے میں جتیاں نہ ماروں، کجھ وی منگ سکدا، میں ایتھے صرف گول گپے ویچن ڈیا۔ بھائی تمیز کر، تینوں پیسے وٹاؤنے، پیسے وٹاؤنے، اسیں کوئی ادھاریے نئیں تیریاں گلاں سنی جائیے۔ او پیسے توں کیہڑا مینوں کتے چیک لکھ کے دے دینا؟ دو گول گپے کھادے آ توں، اوہ توں بہتا توں میرا سر کھادا۔ اے لے۔ کی کراں؟ کھٹا تھڑ گئی، فیر تھڑ گیا۔ ایہہ فیر تھڑ گیا کھٹا۔ ایہہ کتے پیپ تاں نئیں دتا گھر اپنے، کھٹا ای پی جانا توں؟ او بھائی، ہور ایہہ مطلب سکے کھا ہوندے آ؟ ایہہ گول گپے کھٹے نال رونق ہوندی ایہناں دی بھائی۔ ایہہ کھٹا ای ایہناں دا لاڑا ہوندا بھائی جی۔ ہاں جی، ایہہ سکے نئیں کھانے چاہیدے۔ پاگل نئیں توں جیہڑا کھٹا بنایا۔ ایہہ کھٹے نال ایہدی جوڑی آ، گول گپے مزے ای کھٹے نال آؤندے آ۔ نئیں، اینے کھٹے نال وی نئیں آؤندے، کتے دو کو دفعہ توں پی لیا بس ٹھیک آ، ہن لنگھا ایہناں نوں سکے ای۔ او سکے کداں لنگھاواں بھراوا، سکے کداں لنگھا لواں؟ کھٹے نال پتا نئیں کداں لنگھن دا اے میرے۔ ایہدے چ نا اک چمچی سرھوں دے تیل دی پا لا، فیر لنگھ جان گے۔ ہیں؟ آ پھڑ۔ اوئے قبضہ کھان ڈیا میں، گول گپے کھان ڈیا؟ وی توں کھٹا ای پی جانا، ایہہ آخری دفعہ میں کھٹا تینوں دینا ای، اس توں بعد کھٹا نہ مر جانا توں، آخری دفعہ دین لگا، مر جانا توں۔ اوئے ہجے پوری ریڑھی پئی، مر جانا توں۔ او میں نئیں مرنا، مریں توں کتے، میں کیوں مراں؟ اک منٹ، اک منٹ، آیا تھوڑا جیہا کھٹا پیا ہجے۔ حق ہا۔ اوئے ہوئے ہوئے۔ کیسا گاہک لبھیا۔ مزہ آ گیا بھراوا، مزہ آن ڈیا ای مینوں۔ کھٹا وی آؤن ڈیا ایتھے بہہ۔ مزہ آن ڈیا ای مینوں۔ اوئے ہوئے ہوئے۔ تینوں مزہ آؤن ڈیا وا؟ آ لے، آ 11ویں دفعہ کھٹا وی آؤن ڈیا۔ اوئے ہوئے، تیرا بھلا ہووے بھائی، تیرا بھلا ہونا ای، تیرا بھلا ہونا ای۔ تیرا ککھ نئیں ہونا، اینا کھٹا پی گیا۔ جداں توں گاہک نوں راضی کرن ڈیا نا، تیرا بھلا ہونا ای بھائی، بھلا ہونا ای تیرا۔ خاندانی گول گپے لاؤندے جے کہ کلا ای آ؟ نئیں، بزرگ وی ایتھے ای لاؤندے سی۔ جدوں تہانوں جو پتا اس کم چ کجھ نئیں بچدا۔ جے اگر پیو نے کمائے ہوندے توں ایہہ کم لازمی کرنا سی؟ نئیں، ایہہ توں جد پیو جو ویچدا رہیا، توں اوہدے نال برد لا لئی، کوئی ہور کم کر لیندا توں۔ او بھراوا، محنت چ مہنا کوئی نئیں اے، ساڈا خاندانی کم آ۔ او بئی خاندانی کی مطلب، کی خاندان آ تہاڈا؟ گول گپا خاندان آ؟ گول گپا۔ او بھائی، ایہہ مشہور آ مہر احسن دے گول گپے، جتھوں مرضی پچھ لا جا کے۔ نئیں، اسیں کیوں پچھنا وی، جد توں ریڑھی لائی جاؤ، اسیں پاگل آں پچھدے پھریے؟ جیہڑا لوکاں کولوں پچھنا، اوہی ایتھے کھا کے اسیں اتبار کر لینا تیرے تے۔ آہو، آہو۔ بلے، بلے۔ تہانوں صحیح دسنا بھا جی، مزہ آیا۔ ہیں؟ مزہ آیا کہ نئیں گول گپیاں دا؟ او کھا تے لین دے، ہجے تے میں ہتھ چ پھڑے آ، کھا تے لین دے خدا دا واسطہ۔ او مینوں کھا تے لین دے ایہناں نوں۔ کھا لو فیر۔ کھا تے لین دے، اتے چڑھیا کھڑا، اتے چڑھیا کھڑا۔ کھا تے لین دے مینوں۔ آیا مزہ؟ او ایہناں نوں کھا تے لین دے بھلیا، میرے منہ تک تے آ لین دے۔ کہ ایہدے چوں چمچی تے کولی دا مزہ لئی جاواں میں۔ او مینوں کھا تے لین دے بھورا۔ کھاؤ، میرے کھاؤ۔ اندر تے جان دے۔ اندر تے جا لین دے۔ کھا لو، کھا لو، کھا لو۔ جا سر تے کھلوتا، جا کم کر، جا کم کر جا کے۔ خاندانی تہاڈا کم اے، گاہک دے اتے چڑھیا وی ہور کوئی گاہک نئیں آؤنا۔ میں تاں کرسیاں چک کے لے جانیاں تیریاں۔ ویسے مزہ آیا نا؟ لگا سی آؤن۔ ایہہ مزے توں پہلوں توں آ گیا۔ ایہہ میں تیرے نال مزہ نہ لے لواں پہلوں؟ اوئے ایہنوں کھاؤں گا تے مزہ آؤگا، اوہدے وچ پیا سارا کجھ۔ تے کھادا نئیں ہالے تک؟ کھا فیر۔ چمچی مینوں 2.5 فٹ دی پھڑاتی اے توں، نکی جیہی چمچی اینی گول گپیاں والی۔ کھا۔ کھا کے نا دسنا وی مزہ آیا کہ نئیں، ایہہ دسنا تاں مینوں۔ ایہہ ہن دے میرے منہ تک چمچی آؤن دینی کہ نئیں؟ او میرے منہ تک چمچی آؤگی تے مزہ آؤگا کہ باہروں باہر مزہ آئی جاوے؟ خاندانی آ، خاندانی۔ او جا ہن تکی جانا، اوئے تکی جانا، مینوں پچنا ای نئیں گا، ایہہ تکی جانا، جا کم کر اپنا جا کے۔ کر لا کم کتے۔ اوئے اودھر پہنچا پت اوئے۔ لے لیا پلیٹاں ایدھروں۔ ارے آ۔ ہاں جی۔ آ جایا کر، آ جایا کر، تیرا گاہک کول آؤن دل نئیں کردا، آ جایا کر میرے کول۔ آ گیا میں، آ گیا۔ آیا مزہ؟ تینوں میں کہیا سی نا مزہ آئے گا۔ میں راسن دے گول گپے، ویری گڈ the نظام آ۔ لے، میں ایویں تے نہیں آیا تیرے کول، مینوں پتا ویری گڈ the نظام آ تہاڈا، نالے خاندانی کم آ۔ ہاں۔ آ چھڈ دوو، تیرے توں بعد نہ کرائیں، کوئی کم وادھے والا نہیں ہیگا۔ ہن اپنے بچیاں نوں نہ کرا دیویں توں۔ کیوں؟ کیونکہ میں وی اپنے بچے دے کہن تے کھان آیا۔ اصل دے وچ نا میرے پوتا آ میری راتیں خواب دے وچ۔ اوہ گھوک ستا میں، تیری بھرجائی نے میریاں لتاں لُتاں گھٹیاں۔ ہیں؟ سمندریوں آیا میں۔ تر کے آیا واں؟ ہیں؟ ایہہ سمندریوں کاہتے آیا توں؟ ویسپے تے، اپنے ویسپے تے۔ اچھا، ویسپے تے۔ دیکھو ویسپا۔ ہاں۔ توں آیا تے میں تھکیا پیا تے نیند نال گلاٹے ماراں پیا میں۔ اچھا۔ جدوں پاسا لواں سرہانے نال جپھی پے جاوے میری، اینی تھکاوٹ چڑھی کتے۔ بھرجائی گئی سی کتے؟ اوتھے میں، اوہنے کتھے جانا؟ اوہ میں کہیا کچن چ گئی ہونی چاہ چوہ پکاؤن واسطے کتے۔ نہیں، رات نوں 2:30 وجے کیہڑی چاہ پکدی؟ میں 2:30 وجے دی گل کرنی آ تینوں۔ اچھا، رات دی گل دس رہے۔ ہاں جی۔ اچھا۔ بھئی انج کر کے سرہانے جدوں جپھی پئی اے تے مینوں سکھنا آیا۔ سکھنے چ میرا وڈا پت آیا بلال۔ اوئے ہو، کون سی اوہدے نال؟ کلا ہی؟ کلا ہی سی۔ خواب چ کنی کو جگہ ہوندی، کنی کو جگہ ہوندی خواب چ؟ میرا پت آیا کلا ہی۔ کلا ہی آیا۔ کہندا، "ابا۔" میں کہیا، "ہاں پت۔" "گول گپیاں دل کردا ای میرا۔" تے میں کہیا، "پت، توں تے اوہ تاں نانو ول گیا اپنی ول۔" شرکپور گیا، شرکپور۔ اچھا۔ ہاں۔ میں کہیا، میرے پت دا پتا نہیں کنا کو دل کردا بئی۔ صبح ککڑ نے بانگ ہی دتی آ تے میری اکھ کھل گئی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ میں اٹھ کے نہاتا دھوتا، تیری بھرجائی کولوں سوٹ استری کرایا، کپڑے اوہنے استری کیتے۔ آہو۔ میں کہیا، میں جانا ای گول گپے کھان۔ Very good. مینوں کہندی، "بھلیا، مینوں وی لے جا۔" میں کہیا، "نہیں۔" ایہہ منڈا نا جیہڑا، اوہدا دل کردا سی، میں تاں چلا واں۔ میں بس فیر لبھدا لبھدا آ گیا تیری ریڑھی تے۔ تے فیر دو درجناں کراں پیک بھتیجے لئی؟ دو درجناں بھتیجے لئی۔ اوہ اینا کو بچہ وا، اینیاں کھا لوگا، اینیاں۔ سر گیا اوہدا، دونے سر جانا اوہدا، دونے سر جانا اوہدا۔ ہاں، دو درجناں کی کرنیاں؟ لوکاں نہیں ویچنے توں؟ اوکے۔ سارے مینوں دے دینے آ۔ لوکاں نہیں ویچنے۔ نہیں، نہیں، اوہ جیہڑے پئے آ، اوہ کتھے لے جانے آ؟ میں تہانوں ہی ویچنے آ، ہور بتھیرے پئے آ۔ کر لے جی، کر لے جی، اوہ تے نیانے کھا لین گے۔ تے لازمی لوکاں نہیں کھواؤنا، اوہ کہ بچیاں نوں وی کھوائی دا۔ اوہ تے سارا کجھ باہر ویچ دئیے نا، بچے لعنتاں پاؤندے، اگلے کہندے، "لے کھان پین والی چیز آ، ہوراں نہیں گھر لے کے آیا۔" تے توں اپنے گھر کریا کر، جنے وی وڈھیں گھر لے کے جاویں، بلکہ بچایا کر گھر لے جان واسطے۔ تے توں اپنے گھر لے آ، اوتھے کوئی بلڈوزر پھیر گیا تیرے ول، کوئی بچے تیرے تھلے دے گیا؟ راضی کر لیا توں بھتیجا۔ ہاں، ہن کنیاں پلیٹاں بناواں بھتیجے لئی، دس؟ ہیں؟ کنیاں پلیٹاں بناواں؟ میں پیک کر دینا لفافے۔ شرکپورے تک، شرکپورے، شرکپورے۔ ٹھیک اے۔ منڈا تے میرا شرکپورے رہندا، شرکپورے۔ شرکپور گیا منڈا تیرا؟ ہاں، اوہ تے نانی ول گیا، نانی ول۔ راضی کرتا، راضی کرتا میرے پت نوں تے اپنے بھتیجے نوں راضی کرتا اوہنوں۔ نہیں، کداں راضی کرتا میں؟ آ گول گپے کھوا کے۔ اوہنے کہیا سی، "ابا، بہت دل کردا۔ توں کھا لئیں، میرے تک جگہ آپے پہنچ جاؤگا،" کہندا۔ نہیں، توں تے کہیا سی میں صرف چیک کرنے، تے ہن لینے لونے نہیں توں گھر واسطے؟ اوئے آ لے تے لے، گھر واسطے کاہدے؟ زنانی نہیں کھاندی میری، زنانی نہیں کھٹے نوں منہ لاؤندی۔ مینوں لگدا تینوں وی نہیں منہ لاؤندی۔ مینوں منہ لاؤندی تے آ سوٹ استری کر کے دتا، کہندی جا۔ اوہنے بھلا تینوں کیوں استری کر کے دتا؟ ہیں؟ اوہنے تینوں گھروں تورنا سی۔ ہیں؟ اوہ ایڈی گرمی تے تندرست آدمی نکلدا ہی نہیں۔ لے وے بھلا ہووے بھرا۔ او بھلا نہیں ہووے، او بھلا نہیں ہووے، ایتھے پیسے رکھ۔ ہیں؟ آہ 400 دا توں کھٹا پی گیا، تے گول گپے، پیسے دے ایتھے۔ کنے دا کھٹا پی گیا؟ 400 دا کھٹا پی گیا۔ اوہ گول گپیاں توں مہنگا وا۔ کاجو پائے سی کھٹے دے وچ۔ ہیں؟ اوہ مرچی پائی اک چمچی، مرچی پائی۔ آ جا، آ جا گھر، تینوں مرچ چمچی دی دے دینا۔ اوئے ہوئے، میری سن گل۔ آ جا، تینوں دے دینا اک چمچی مرچ دی۔ میں گھر نہیں جانا۔ بھلا مانسی نا، نا ہی نہیں۔ آ پانی، پانی آ۔ آ میرے کول لے لا، آ جا، پمپ چلا کے نا، آ بالٹی بھر لویں۔ ایتھے روکو اک۔ توں مینوں گھر لے جان ڈیا، میں پیسے ہی لینے آ۔ پیسے دے، اللہ تیری خیر کرے۔ او کاہدے پیسے؟ آ گول گپے کھادے آ، کی کتے وٹا کھا کے ہٹیا توں؟ بھتیجا راضی کیتا توں اپنا۔ تے بھتیجا ہن سانوں وی راضی کرے، پیسے دیو۔ او بھائی، آ تے میں اپنے منڈے دے ناں دے کھادے آ، بئی توں اینے پیسے، کنے پیسے بن گئے کتے تیرے، کنے کو بن گئے؟ 50 دا کھٹا لا لا، چل 50 دے گول گپے لا لا، 100 دے دے۔ لے، 100 توں مزید ہو گیا، مزید ہو گیا 100 توں، کھٹا ہی پی لیا تیرا۔ آ چک بالٹی، تینوں میں کھٹا بنا دینا۔ اوئے، تینوں بناؤن دا پتا؟ ساڈا 20 سال دا تجربہ، ایہہ چ کی کی پیندا تینوں پتا؟ آ مینوں پتا ایہہ چ کی کی پیندا وا۔ کی کی پیندا وا؟ ایہدے وچ پہلے تے 20 کو کلو پانی ہوندا بالٹی دے وچ۔ ہوندا بالکل۔ فیر تھوڑا جیہا اللہ تیرے کول مٹھا سوڈا ہووے، دو کو چمچیاں۔ ٹھیک ہو گیا۔ آ کالا صابن بھانڈے دھون والا، میرے خیال پائیا کو پیندا، جیہدے نال ایہدا رنگ میلا جیہا ہو جاندا وا۔ اوہ میرے خیال پائیا کو پیندا۔ جے 20 کلو پانی ہووے تے پائیا کو صابن پیندا، جے پانی ودھ کر لئیے تے صابن پے جانا کوئی ادھا کو کلو وچ۔ ٹھیک اے نا؟ بعد دے وچ مونگ پھلی دے چھلڑ نہیں ہوندے، اوہ رگڑ کے پائی دے آ۔ جدوں ایہہ کھٹا تیار ہووے تے وچ دو بڑیاں پوٹاش دیاں پاؤنیاں تے کھٹا تیار بھائی۔ کتے پہلی واری پینا سی، پہلی واری پینا سی۔ توں بھاویں، اوئے میری سن گل، آ توں جیہڑا نسخہ دتا، میں ایتھوں بری آں، توں پیسے دے مینوں۔ او پیسے کاہدے لویں؟ بھتیجا راضی کیتا۔ او پیسے لیا اورے، پیسے لیا۔ او بھتیجا، او توں چیز، او کھٹا لے لا، آ جا، میں تینوں کھٹا بنا دینا۔ ہیں؟